نبی پاک علیہ السلام دی شان دے اندر اللہ نے مینوں توفیق عطا فرمائی، میں خود چند الفاظ ترتیب دیتے نے میری اپنی لکھی ایک پنجابی دی نعت، دو تین اشعار سماعت فرماؤ۔ اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اے پیر میرا نبیاں دا امام بن گیا، اس دی زبان جو میرے لئی، اس دی زبان جو میرے لئی قرآن بن گیا۔ جنہوں جنہوں نبی پاک نال پکی سچی محبت ایک باری گج وج کے کہہ دو سبحان اللہ۔ اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا، اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا، اس دی زبان جو میرے لئی، اس دی زبان جو میرے لئی قرآن بن گیا، اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا۔ نبی پاک دے پروانے ہو، دیوانے ہو، خلیل آباد دے رہن والے ہو، اردا گرد تو آن والے ہو، توجہ فرمایا جے۔ سوہنا جدوں سی آیا، آقا جدوں سی آیا، شجراں نے سر جھکایا، سوہنا جدوں سی آیا، شجراں نے سر جھکایا، پتھراں نے کلمہ گایا، پتھراں نے کلمہ گایا، کتے تھما نو روایا، چن ٹوٹے کر دکھایا۔ سوہنا جد یار سونا لے کو گل سواد دی بنا۔ سوہنا جدوں سی آیا، شجراں نے سر جھکایا، شجراں نے سر جھکایا، پتھراں نے کلمہ گایا، کتے تھما نو روایا، چن ٹوٹے کر دکھایا، چن ٹوٹے کر دکھایا، بوٹے شرک والے وڈ کے، بوٹے شرک والے وڈ کے، توحید دی چنڈے گڈ کے، بوٹے شرک والے وڈ کے، توحید دی چنڈے گڈ کے، رنگ کفر والا کڈ کے، رنگ کفر والا کڈ کے، وچ صبغت اللہ چھڈ کے، رنگ شرک والا کڈ کے، وچ صبغت اللہ چھڈ کے، سوہنے جو کیتا میرے لئی، آقا جو کیتا ساڈے لئی ایمان بن گیا، اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا۔ اور توجہ فرمایا جے، بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں، جنہوں جنہوں سرکار نال سچی محبت ہے، جملہ سن کے دوویں ہاتھ بلند کر کے سبحان اللہ کہہ دینا۔ جدوں اوڑ دے سی کمل میرے آقا، جدوں اوڑ دے سی کمل، جدوں اوڑ دے سی کمل، رب آکھے یا مزمل، جدوں اوڑ دے سی کمل، رب آکھے یا مزمل، آقا جے رکھ دے چادر، اللہ کہے مدثر، آقا جے رکھ دے چادر، اللہ کہے مدثر، سونا کملی والا آیا، سونا کملی والا آیا، رب شرک نو مٹایا، رب شرک نو مٹایا، رحمت نے پھیرا پایا، دنیا ساری دے سوتے نصیباں نو جگایا، دنیا ساری دے سوتے نصیباں نو جگایا، دیوانہ اس نبی دا، دیوانہ اس نبی دا اے جہان بن گیا، دیوانہ
اس نبی دائے جہان بن گیا اے پیر ساڈا نبیاں دا امام بن گیا موسیٰ دیواری آئی موسیٰ دیواری آئی معراج رب کرائی جگہ تور والی آئی تورات پھر عطائی سوہنے دیواری آئی آقا دیواری آئی مدنی دیواری آئی مکی دیواری آئی پہلو اقصی رب وخائی پہلو اقصی رب وخائی نبیاں دیاں کتاراں پہ کر دے التزاراں نبیاں دیاں کتاراں پہ کر دے التزاراں امامت خدا عطائی او تھے نماز پڑھائی پھر کول رب بلایا پھر کول رب بلایا تحفہ نماز عطایا منظر سارا وخایا منظر سارا پھرایا میرا سونا ویکھو اللہ دا میرا سونا ویکھو اللہ دا مہمان بن گیا اے پیر ساڈا نبی دا امام بن گیا اے پیر ساڈا نبی دا امام بن گیا اس دی زبان جو میرے لئی اس دی زبان جو میرے لئی قرآن بن گیا اے پیر ساڈا نبی دا امام بن گیا